میں انشاءاللہ مسلک اہل حدیث تے بھی چند شعر سناواں گا، اللہ دی تعریف تے بھی، نبی دی نعت تے بھی، تاکہ سارے نو پتہ لگ جائے کہ اسی ساریاں چیزاں نو مننے الحمدللہ۔ تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ۔ آسماناں زمیناں نو بنایا اللہ، انہاں دا نظام چلایا اللہ، کو سبحان اللہ۔ اور جنوں آندی ہے کہہ دیو سبحان اللہ، ماشاءاللہ ماشاءاللہ۔ اور زمین آسماناں نو بنایا اللہ، انہاں دا نظام چلایا اللہ، زمین آسماناں نو سجایا اللہ، غیباں نو جانے علیم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ۔ زمین سجائی اللہ تیرے واسطے، عزت ودائی اللہ تیرے واسطے، زمین سجائی اللہ تیرے واسطے، نعمت عطائی اللہ تیرے واسطے، عزت ودائی اللہ تیرے واسطے، تیرا میرا مالک فہیم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ۔ اولاداں دے نہ دے اللہ، خوشیاں تے غم دے اللہ، اولاداں دے نہ دے اللہ، خوشیاں تے غم دے اللہ، عمر بہتی تھوڑی دے اللہ، عمر بہتی تھوڑی دے اللہ، او حیّن قیوم مقیم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ۔ انقلابی دی سندا رب رحمان، رب نو پکارو کہندا قرآن، اے شیرو تڑپو تڑپو اچھی کہہ دو سبحان اللہ۔ انقلابی دی سندا رب رحمان، جام پوریاں دی سندا رب رحمان، رب نو پکارو کہندا قرآن، ون لاسٹ میرا اے بیان، راشر کو بچائی کریم اللہ، تیرا نام رحیم کریم اللہ، تیری شان بلند عظیم اللہ۔ پھلاں دی میکار میرا پیر سونیا، کیونکہ اسی اللہ نو بھی مننے ہاں، نبی نو بھی مننے ہاں، اختلاف ختم ہو گیا ہے۔ پھلاں دی میکار میرا پیر سونیا، او ملنا زمانے میں نظیر سونیا، پھلاں دی میکار میکار میکار، او پھلاں دی میکار میرا پیر سونیا، حسن بے مثال جے مثال کوئی نہ، او جس دے کمال نو زوال کوئی نہ۔ حضرات مل کے اچھی کہہ دو سبحان اللہ۔ یا اللہ نبی دے پروانیاں دا کٹ قبول فرمائے، اچھی کو آمین۔ حسن بے مثال جے مثال کوئی نہ، آمنہ دے لال جے لال کوئی نہ، حسن بے مثال جے مثال کوئی نہ، جس دے کمال نو زوال کوئی نہ۔ اساں اہل حدیثاں دا او پیر سونیا، پھلاں دی میکار میرا پیر سونیا، او ملنا زمانے میں نظیر سونیا، او جن دے ہاتھ پانی دے فوارے چل دے، پیاسے رج جان جڑے آن چل کے۔ یہ اللہ دے نبی دے معجزات نے میں اختصار کرتا جا رہا کیونکہ علماء دا ٹھیر لگا ہوا ہے، اکٹھ لگا ہوا ہے، تو انہوں رجا دینا دانا تک انشاءاللہ علماء نے اس واسطے آنا، اور جن دے ہاتھوں پانی دے فوارے چل دے، پیاسے رج جان جڑے آن چل کے، او میرا اللہ پاک قادر قدیر سونیا،
او پھلا دی میں کار او پھلا دی میں کار میرا پیر سونیا ملنا زمانے میں نذیر سونیا ایک دو بندیاں دا کھانا آمدا موجزہ نبی دا رب دکھلاوندا اے حضرت جابر دی مہمانی ہے ذرا غور کرو جام پوری ہو ایک دو بندیاں دا کھانا آمدا موجزہ نبی دا رب دکھلاوندا او پھر رج رج کھاوندا آتا محمد انقلابی فیصلہ بات تو آ کے گج وج کے کہہ رہی ہے او پھر رج رج کھاوندا لشکیر سونیا او پھلا دی میں کار او پھلا دی میں کار میرا پیر سونیا آفتاب درود پڑھ نبی پاک تے رحمتاں کرے گا اللہ تیری خاک تے انقلابی درود پڑھ نبی پاک تے رحمتاں کرے گا اللہ تیری خاک تے او جام پوریا درود پڑھ نبی پاک تے رحمتاں کرے گا اللہ تیری خاک تے انقلابی دا پیر سید بشیر سونیا او پھلانی میں کار میرا پیر سونیا اہل حدیث دے دو تین شعر سنا دیا کیونکہ میں انہوں ساتھی کہہ رہے سن اہل حدیثاں دے بارے تعارف کرا دیو ذرا توجہ نہ دو چار شعر سناونا انشاءاللہ اللہ ساڑی حاضری قبول فرمائے والے بندے کٹھے ہو رہے ہیں اللہ تہاڈا ساریاں دا ہونا قبول فرمائے اچھی گو آمین اور اچھی کہہ دیو آمین وہ تو تہاڈے واسطے دعا ہے اچھی کہہ دیو آمین اس پاک محمد سونے تو اس پاک محمد سونے تو لکھ وار صدقے جانے آ تدے اہل حدیث صدانے آ تدے اہل حدیث صدانے آ اسی مدنی پیر منانے آ اسی مدنی پیر منانے آ تدے اہل حدیث صدانے آ اسی کیوں اہل حدیث دا غور کرنا اسی وچ نمازاں اچھی اچھی اسی وچ نمازاں اچھی اچھی پے آمین سنانے آ تدے اہل حدیث صدانے آ تدے اہل حدیث صدانے آ اسی فاتحہ پیچھے پڑھنے آ کو انشاءاللہ اچھی کہہ دو انشاءاللہ جدو تک اہل حدیثاں دے جسم جان رہ گی سورت فاتحہ پڑھتے رہن گے کو انشاءاللہ اور اچھی کہہ دو انشاءاللہ اسی فاتحہ پیچھے پڑھنے آ اور ہاتھ وقت رکوع دے اٹھانے آ تدے اہل حدیث صدانے آ اور اسی ہاتھ تراوی پڑھنے آ کو ماشاءاللہ الحمدللہ اسی 8 تراوی پڑھنے آ اندہ کھول ثبوت وکھانے آ اسی آنے ساڑے کو لاؤ حسد نہ کرو بغض نہ کرو مولیاں پیچھے ایویں نہ لگ جاؤ آ کے ساڑے کو پوچھو کہ انقلابی صاحب یا مولانا اسماعیل صاحب مولانا یاسین رائی صاحب سانو دسو فاتحہ دا ثبوت کی ہے خدا دی قسمیں رب کعبہ دی قسم اٹھا کے کہنا یہ جواب نہ دیں جو سزا مرضی دے دیو انشاءاللہ جواب دیں گے تو آدھے سینے ٹھار دیں گے اچھی کہہ دو سبحان اللہ اسی 8 تراوی پڑھنے آ اسی 8 تراوی پڑھنے آ اندہ کھول ثبوت دکھانے آ تدے اہل حدیث صدانے آ اسی اہل حدیث صدانے آ السلام علیکم